السلام علیکم۔ ہاں، قیصر صاحب۔ ہاں جی، ویڈیو دیکھدے متراں نوں جی السلام علیکم تے ست سری اکال۔ اسلم خان وقار تے رانا خالد مقبول جی، تہانوں ساریاں نوں کہنے آں جی، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اس ویلے میں موجود ہاں جی، ایہہ جیہڑا کہ پہلاں سیگا رانا صاحب، فریش اینڈ چل کیفے۔ فریش اینڈ چل کیفے توں ہن ہو گیا ہویا جی میزبان فاسٹ فوڈ۔ ہاں۔ تہانوں جی میں کہیا وی اج اپڈیٹ دیندے آں ایتھے دی، وی کی ہو رہیا تے کتھے تک گل پہنچ گئی ہوئی اے۔ بہت سارے دوست جیہڑے آ اوہ پچھدے دسدے رہندے آ وی کی بنیا، کی بنیا۔ تے اسیں ایتھے آ کے اک اسیں دعوت وی کھانی آ اپنے سارے نیانیاں نوں لیا کے، اوہدے بارے چ وی رانا صاحب دے نال اج گل بات کردے آں وی کدوں دا سانوں ٹائم دیندے آ، اج دیندے آ، کل the time دیندے آ۔ تے اس ویلے جی کم جیہڑا آ اوہ پورا میرے خیال دے وچ مکمل ہو گیا ہویا اے، بس اج چالو ہو جانا اے شام تائیں۔ میں 10 تریک the time دتا سی تے اج تریک ہیگی آ جی۔ اج 10 ہی آ۔ 10 کہ 9 آ جی؟ اج، ہاں، 9 آ۔ اج 9 آ؟ ہاں۔ یعنی کہ تسیں تاں میرے نالوں اک دن فاسٹ نکلے سارے جنے، ہیں؟ بالکل۔ اچھا جی رانا صاحب۔ اتوار آ نا اج، اس کر کے وی چھٹی آ تے بہت سوہنا ماحول بن گیا جی۔ ایہہ تسیں دیکھو وی ایہہ ساڈا فیملیاں واسطے آہ کیبن ہیگے آ۔ باقی گل بات کردے آں جی ساری۔ السلام علیکم جی رانا صاحب۔ وعلیکم السلام۔ ہاں جی، سناؤ کی حال چال؟ ہاں، ٹھیک ٹھاک، بالکل خیریت۔ اج جی افتتاح آ۔ ہاں، اج افتتاح 5 وجے انشاءاللہ۔ میزبان فوڈ ہے۔ ہاں۔ Fast food. تے اوہ چل تے اوہ جیہڑے ہاں، ایہہ ہن نا ٹھنڈے دے بجائے گرم ہو گیا۔ ہیں؟ ایہہ ٹھنڈے دے بجائے، ہاں، سارا ہی سارا ہی گرم ہو گیا۔ اوہ اصل چ اوہناں نے کئی واری چینج کرن دے چ ایہہ کر لو، ایہہ کر دو، بس اوہ فیر سارا ہی یعنی کہ آہستہ آہستہ نا، بس ہن صرف اک دو شیواں ایہدی کسر جیہڑی ہے نا، ہاں، ہاں۔ اوہ میرے حساب چ رہ گئی آ، باقی تقریباً جیہڑا نا اوہ کمپلیٹ ہو گیا۔ اچھا جی، اچھا۔ تے کراؤ جی وزٹ پہلاں تاں۔ ہاں۔ آ جاؤ ساڈے نال نال تسیں ہن، ہیں؟ تے ایہہ جیہڑا آ؟ ہاں، ایہہ تن ٹیبل جیہڑے آ نا، ایہہ فیملی۔ اچھا، ایتھے ہلے لگنا اوہ؟ ہاں، ایتھے لگنا۔ ایہہ تاں ہے آ جیہڑا نا، ایہنوں وی ایہدے چ کر لیا جائے، بلکہ ایہہ بنیادی طور تے دو رکھے جان گے۔ آہ جیہڑا نا اصل چ، ہاں، ہاں۔ ایہہ فالتو پیا، ایہہ تے ایہہ۔ دو۔ ہاں، دو، یعنی کہ اٹھ کو سیٹاں جیہڑیاں وا نا، ہاں، ہاں۔ ایہدے لئی آ تے ایہہ اٹھ کو سیٹاں جیہڑیاں وا نا، ہاں، ہاں۔ ویسے جینٹس لئی ہے آ۔ اچھا، تے باقی یعنی کہ اونج کچھ باہر وی یعنی کہ جیہڑا بیٹھنے دا رات نوں۔ ہاں، ہاں۔ اج تاں موسم وی، ہاں، موسم وی سوہنا جی، اچھا وا۔ باہر وی۔ ہاں۔ تے بدل ہیگے آ، ہاں۔ مینہ دا بہرحال کوئی پتہ نہیں ہے۔ تے اج ساڈا ولاگ رانا صاحب باہر نہیں ہے، اج اسیں اندر ہی آں۔ ہاں، انڈور ہی آ۔ اج انڈور ہی آں اسیں۔ تے ایہہ دروازے چینج کروائے آ۔ ہاں جی، دروازے آپاں دکھاتے سی، ہن تسیں ایہناں نوں رنگ کراتا۔ ہاں، رنگ کراتا، شٹر جیہڑے آ اوہ لہواتے آ۔ ہاں۔ ہاں۔ ہاں، ہاں۔ تے آہ، باقی جیہڑا نا، سیلنگ وغیرہ تے ایہہ دیواراں تے۔ رانا صاحب، ہن تاں خرچہ وی، ایہہ تاں پورا ہن مکمل اک ہاں، ہاں، بس۔ ایہہ روایتی بزنس نہیں رہیا، ایہہ کمرشل آ ہن۔ ہاں، ہن سوائے اے سی توں نا باقی لوازمات اگے توں منٹ مارگریٹا تے کلفیاں تے اوہ، فیر ہن تسیں کلفیاں والا سامان سانوں دے دیو۔ نہیں، نہیں، کلفیاں والا سامان نہیں، کلفیاں اسیں آپ بنا بنا کے کھایا کراں گے۔ نہیں، تسیں سانوں دے دیو۔ ہیں؟ تسیں اوہ کلفیاں، اسیں شاید اوہ دیکھو نا، ہاں۔ اوہ کہندے آ وی ددھ جمدا جدوں اوہنوں جاگ لگدا ہے۔ اس دکان نوں کلفیاں دے نال تے منٹ مارگریٹا دے نال جاگ لایا گیا تے تھوڑے جیہے دناں دے وچ تسیں دیکھو وی الحمدللہ ماشاءاللہ کڈی وڈی دکان بن گئی ہے۔ تاں منگ رہے آں وی اوہ تسیں دے دیو، اوہنوں صرف تبرک واسطے رکھ لو۔ تبرک والا۔ وی اگانہہ ٹورتی بس جیہنے کوئی ہاں، وی ایہہ نا، وی ایہہ کلفیاں دا جیہڑا وا نا، تبرک والی جا آ۔ ہاں، وی بس اگانہہ ٹورتیا اوہ ڈبہ جیہا، جیہنے دکان بنائی ہوئی اوہنوں دے ہاں، اوہنوں دے دتا ڈبہ جیہڑا وا۔ کلفی اک وی نہیں بنی تے دکان دیکھو نا جی۔ دکان جیہڑا وا نا، کیویں دی بن گئی۔ ہاں۔ اچھا رانا صاحب، سب توں پہلاں میں کہندا پہلاں کچن دکھاؤ تسیں۔ ہاں، آ جاؤ۔ اوہدے تے تاں تسیں، میں دیکھیا وی ایہہ بہت سارا پیسہ جیہڑا آ اوہ لگ گیا ہویا جی۔ تے ساڈے نال موجود وی ہے۔ السلام علیکم جی۔ کی حال چال ہے جی؟ ایہہ چہرہ تسیں جانیا پچھانیا ہونا، ساڈی اک ویڈیو دے وچ پہلاں اسیں بہہ کے گل کیتی سیگی، رانا صاحب دے ڈیرے دے وچ۔ ہاں، بالکل۔ تسیں اپنا نام دسو جی پہلاں تاں جی۔ میرا نام ملک امجد۔ ہاں، ملک امجد صاحب۔ تے ایہناں دے اک ہور ایہہ متر سیگے اس دن نال، اوہناں دا کی ناں سیگا جی؟ اودن اپنی ویڈیو دے وچ بیٹھے سی۔ ہاں، اوس دن اوہ مینوں نئیں، جیہڑا نا ایہناں دی اک پنڈ دے دوست سی۔ اچھا، اچھا، اچھا۔ آہو، چلو مبارک ہووے جناب تہانوں۔ اچھا رانا صاحب، ایہناں نال وی گل کردے آں، اوہ تھوڑے جیہے مصروف آ، پہلاں تسیں ہاں، ایہہ اصل چ ایہہ ہے آ اوس طرح برگر وغیرہ، ایہدے شوارمے وغیرہ لئی۔ ہاٹ پلیٹ آ۔ ہاں۔ تے شوارما وغیرہ۔ ٹھہر جاؤ، ٹھہر جاؤ تسیں۔ رانا صاحب، مائیک ایدھر دیو ہن فیر۔ ہاں۔ تہانوں ایس بارے چ تسیں جیہڑا نا ہسٹری تے گل کریو۔ ہاں، نئیں، نئیں۔ ایہہ فوڈ دی، اوہدے تے تسیں نہ ایویں اوہ بنو، ہیں۔ نئیں، ٹھیک ہے۔ ایہہ جی ہاٹ پلیٹ آ۔ Hot plate? جی، ایہنوں ہاٹ پلیٹ بولدے آ۔ ہاں، ہاں۔ تے ایہدے اتے برگر وغیرہ، شوارمے وغیرہ، ٹوسٹ وغیرہ کریدے آ۔ اچھا، اچھا۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں، ہاں۔ ایہہ آ گیا جی اوون۔ اچھا، آہ اوون آ۔ ایہدے وچ پیزا وغیرہ وی بیک ہوندا، برگر، اوون بیک ونگز وغیرہ، ایس طرح دیاں چیزاں نا کافی مینیو چ آ۔ ہاں، ہاں۔ اوہ ایہہ تیار کردے آ ایہدے وچ۔ اچھا، اچھا۔ ہاں جی، اوہ باہر فرائر پیا وا، لیکن اوہ ہجے چالو کرنا وا۔ اچھا۔ تے ایس کر کے آہ تھوڑی جیہی سیٹنگ کردے آں تے اوہدے وچ زنگر برگر وغیرہ، ہاٹ ونگز، نگٹس وغیرہ اوہدے وچ فرائی ہوندے آ جی۔ اچھا، اوہ مشین، اوہ جیہڑی مشین، ہاں جی، اوہ بارش آ رہی سیگی، ایس کر کے ہجے کلوز کیتا وا، ہجے اوہ مشین آ جی، ڈھکی پئی آ اوہ۔ سیٹنگ کرنی آ جی۔ اچھا، اچھا۔ جی، باقی ایہہ پیزے دے ہو رہے آ ڈو وغیرہ، اچھا، تے پین وغیرہ لا کے رکھنے آ جی۔ ہاں، ہاں۔ تے اوہ فیر ایہہ پیزا ٹاپنگ وغیرہ وا جی، مشروم، بلیک اولیو، ٹماٹو۔ ایہہ کلی کلی دسو نا جی، ایڈی تیزی نال۔ جیلاپینو، مشروم، بلیک اولیو، ٹماٹر، شملہ تے پیاز وغیرہ جی، ایہہ سلاد۔ ایہہ رانا صاحب، مشروم اپنے ایتھے لبھ جاندا اے؟ ہاں، مشروم، فیصل آباد چ ہے آ فارم وغیرہ۔ ہاں۔ ایہہ ویسے اک بڑی اچھی کھیتی ہے جیہڑی مشروم دی۔ ایہہ ہاں، ہاں۔ دوبارہ دس دیو جی، کی پتہ آواز نہ آئی۔ اتے نوں کر کے لاؤ رانا صاحب، کیونکہ میں آواز اوہ کیتی ہوئی اے۔ ہاں۔ اچھا جی، ایہہ مشروم ہے نا جیہڑی، ایہدی بڑی اچھی کھیتی اے۔ ایہہ بلکہ کساناں نوں نا جیہڑا کرنی چاہیدی، بڑے چھوٹے جیہے سیٹ اپ چ جیہڑا نا، ایہہ بڑی اچھی کھیتی اے۔ اور ایہدے چ کافی سارا، ایہدے تے تاں پہلے انجم دے نال وی اسیں جیلاپینو یعنی کہ جیہڑا اسیں اوتھے گئے سی، طارق صاحب، کی ناں، طارق صاحب وی ہے اوتھے۔ ہاں، بالکل۔ رنڈالہ خرد والی سائیڈ تے۔ اوہناں نے آہ وی سیگی۔ ہاں۔ ایہہ اوہی ہے دونوں ای تقریباً۔ ہاں۔ ہیں؟ تے ایہہ کرنی چاہیدی آ، ایہہ جیہڑی مشروم دی کھیتی اے نا۔ ہاں، ہاں۔ تے ایہہ کوئی چیز چکن وغیرہ جیہڑا وا نا۔ اوہ ڈلیوری باکس۔ ہاں، اوہ ڈلیوری باکس آ۔ ایہہ یعنی کہ اس دے ہے آ برگر لئی، تے ایہہ نیچے اس دے آ شوارمے وغیرہ لئی۔ ہاں، ہاں۔ تے ایہہ یعنی کہ ہلے بس چیزاں جیہڑیاں اج انشاءاللہ تعالیٰ ہو جان گیاں فائنلائز جیہڑیاں نا۔ تے اج تہاڈا افتتاح جی شامیں؟ ہاں، شامیں 5 وجے۔ ہیں، کنے وجے جی؟ 4 وجے انشاءاللہ جی۔ آہ تسیں کھول کے دس دیو، ساڈی ویڈیو 4 وجے توں بعد ای لگنی۔ ایہناں چوں کوئی نئیں آندا سنن والیاں چوں نا۔ ہاں۔ ایہہ 4 وجے توں بعد ای لگنی، تسیں کھول کے دس دیو، بھاویں ایہہ کہہ دیو وی ہر شے فری آ۔ ہیلو۔ ہاں۔ ایہناں دے 4 وجے کوئی نئیں پہنچدا۔ ہاں۔ اچھا رانا صاحب، ہاں جی۔ ایہہ ہو گیا، ایہہ تہاڈا مینیو کارڈ اے جی۔ ہاں۔ ایہدے اتے کی حساب کتاب آ جی مینیو دا؟ ایہدے چ پیزا وا، برگر آ، شوارما وا، سینڈوچ آ، پراٹھا رول آ، پاستا وا۔ نئیں، نئیں، تسیں کلی کلی دی ڈیل دسو۔ نئیں، میں تہانوں دسدا واں سکیم، یعنی کہ چیزاں جیہڑیاں وا۔ باقی ایہدے چ یعنی کہ جیہڑے پیزے دیاں جیہڑیاں وا نا، کافی ساریاں قسماں ہے آ۔ وی چکن تکہ، فجیتا تے سپریم تے سپائس، جیہڑے زیادہ پیزا لور آ، اوہناں نوں زیادہ پتہ وا، ہیں۔ ویجیٹیبل لور تے اچاری پیزا، بون فائر پیزا۔ ایہدے چ small, medium, large, extra large, ہیں، ایہہ ہوندے آ۔ ایہدے چ ہن ڈیل جیہڑی چل رہی اے، ایہہ آ کہ ایکسٹرا لارج دے نال 1.5 لیٹر دی بوتل فری 14 اگست تک۔ تے لارج دے نال لیٹر دی تے میڈیم دے نال جیہڑا وا نا ہاف لیٹر بوتل فری آ۔ تے جیہڑے برگر، شوارما، سینڈوچ وغیرہ، ایہناں تے 10% 14 اگست تک فری۔ ڈسکاؤنٹ۔ ہاں۔ لو جی، آفر وی ہیگی آ، جداں کہ رانا صاحب نے دسیا آ وی لارج تے، میڈیم تے، تے ایکسٹرا لارج تے۔ ایکسٹرا لارج تے، ہیں؟ تے ایہہ 14 اگست تائیں جی، ایہہ تسیں ایہدے توں فائدہ چک، 14 اگست تائیں جی تسیں ایہدے توں فائدہ چک سکدے آ جی۔ رحمے شاہ سمندری روڈ دے اتے ایم سی بینک دے بالکل سامنے جی۔ اج افتتاح آ شامیں 4 وجے۔ ایہہ افتتاح توں پہلاں شاید ویڈیو تاں بعد چ لگے۔ بہرحال چلو، فیر وی 14 اگست تائیں تہاڈے کول ٹائم ہیگا۔ جی رانا صاحب۔ تے باقی یعنی کہ جیہڑے برگر شوارما وغیرہ جیہڑا اوہناں تے 10% ڈسکاؤنٹ جیہڑا نا۔ اچھا۔ تے ڈیل ہے مختلف قسم دیاں، یعنی کہ کوئی نو کو طرح دیاں نا، بلکہ 10 طرح دی ڈیل ہے، 1100 توں لے کے 4700 تک مختلف، یعنی کہ کمبینیشن جیہڑا نا، اوہ فیر بڑا لمبا جیہا حساب ہو جاندا اگر میں نہیں، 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 لما جیہا کاہدا ہو جاندا؟ اچھا۔ تسیں اوراں دسو جی۔ اچھا، چلو۔ اسیں لما کاہدا، اسیں دساں گے، پتہ لگے وی کی کی ہے جی۔ لؤ جی، ڈیل نمبر 1 ہیگی آ 1100 روپے دے وچ۔ ایہدے وچ رانا صاحب، دراصل جے کمبی جاندا ادھر، تسیں دیکھ کے دسو۔ ایہدے چ ہے سپن رول تے دو پیس سینڈوچ دے، سمال فرائز تے 1 لیٹر دی بوتل۔ اچھا۔ تے جیہڑی 2 نمبر ڈیل آ 1250، اک پیزا سمال آ، چکن سینڈوچ چار پیس آ، اک چکن برگر آ تے 1.5 لیٹر جیہڑا نا دی بوتل آ۔ تے ڈیل 3 جیہڑی 1250 دی، اوہدے چ اک پیزا سینڈوچ تے چھ اوون بیک ونگز آ، چھ باربیکیو ونگز آ، ہاف لیٹر کولڈ ڈرنک آ۔ ڈیل 4 چ ست چکن شوارما تے 1.5 لیٹر دی بوتل 1300 روپے چ آ۔ ڈیل 5 چ چھ زنگر برگر تے اک بوتل 1900 روپے چ آ۔ تے ڈیل 6 جیہڑی سکوئر پیزا تے سمال پاستا، پنج نگٹ، ایہہ 2000 چ 1.5 لیٹر دی بوتل وی آ۔ اچھا، جیہڑا تسیں 1900 روپے چ ایہہ دسیا جی، چھ زنگر برگر تے 1.5 لیٹر دی بوتل ہیگی۔ اچھا رانا صاحب، ہاں۔ اچھا، امجد بھائی نوں پچھدے آں وی اونج جیہڑا زنگر برگر آ، دیکھیے نا وی عام عوام نوں کنا فائدہ اونج وی لگ رہیا کہ صرف کاغذاں دے وچ تسیں نظام سدھا کیتا آ۔ ایہہ امجد صاحب، تسیں ایہہ دسو سانوں وی جیہڑا زنگر برگر آ، ایہہ اونج ایہدے تے کنے دا جی رانا صاحب؟ ایہہ جی، جیہڑی ڈیل آ نا، ایہہ ساڈی ڈیل جیہڑی آ، ڈیلاں دے وچ 200، 250 روپے، جس طرح جس طرح پرائس زیادہ وا، اس طرح اس طرح ڈسکاؤنٹ دتا گیا وا۔ کسے دے وچ 200 روپے وا، کسے دے وچ 250 روپے آ۔ جس طرح جس طرح قیمت، پرائس اپر نوں جائے گی، اس طرح اس طرح ڈسکاؤنٹ زیادہ ملدا جائے گا۔ چلو جی، بہت ودھیا ہو گیا جی، بہت ودھیا ہو گیا۔ ہاں جی، رانا صاحب۔ ہاں جی۔ لؤ جی، کم تاں پچھے منڈا کچن چ پورا بھکھیا ہویا جی اس ویلے۔ ہاں۔ انشاءاللہ تعالیٰ 4 وجے کچن توں علاوہ ایتھے وی بھکھ جائے گا۔ ایتھے وی بھکھ جو۔ تے کل نوں تہاڈے نال جیہڑا نا نیانیاں والا جیہڑا میں وعدہ کیتا ہویا وا۔ اچھا۔ کیونکہ اج تسیں وعدہ نہیں کیتا ہویا۔ ہاں۔ اوہ تہاڈا علیحدہ توں ہو گیا۔ ہاں۔ اوہ تسیں علیحدہ دینی، اوہ تاں تسیں تاں برتھ ڈے والا کیتا سی نا۔ ہاں، ہاں۔ تسیں برتھ ڈے والا کیتا سی، نہیں۔ ایہہ میں جناب جی اوہ کروں گا۔ ایہدے وچ ساڈے اک دوست متر ہیگے آ جی، ہیں۔ اوہناں نے تہاڈی جیہڑی اسیں بلکہ اج ہو سکدا وی اج بوہنی جیہڑی اسیں تہاڈی، ٹھیک ہے، اوہ اسیں کرائیے۔ ٹھیک ہے، اوہ اسیں تہانوں اوہ کراں گے جناب جی۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے۔ ایہدے وچ تہانوں نہیں۔ ہاں، یعنی کہ تسیں جیہڑا وا نا، ہاں، ہاں۔ اوہ ساڈی آفر توں نہیں، تسیں سانوں یعنی کہ جیہڑا وا نا، بطور کلائنٹ جیہڑا وا نا۔ ہاں، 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 اسیں تہاڈی سیل کراواں گے جی۔ سیل کراں، بڑی اچھی گل۔ ہاں جی۔ کدے گھر توں نیانیاں نوں کھلاواں گے جی۔ ہاں۔ اسیں آپ وی کھاواں گے جی، ٹھیک ہے جی۔ تے تہانوں وی اسیں، تسیں اپنا ایتھوں مل لے کے وچ رکھ لیو تسیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اونا کو تسیں اپنا اوہ کر لیو۔ ہاں، کر لیو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا جی۔ اچھا جی، ہور کوئی رانا صاحب کوئی گل بات جے کوئی ہووے تاں؟ تے باقی جس طرح جس طرح چیزاں چلدیاں رہن گیاں، اس طرح اس طرح چل۔ یعنی کہ اس ویلے ہلے سانوں کوئی شے بنا کے نہیں دکھاؤ گے؟ نہ، نہ، ہلے نہیں۔ ہاں، ہلے تاں چیزاں دی نا تیاری شیاری ہو رہی ہے۔ ہاں، نہیں، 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 تسیں اپنی تیاری کرو۔ ہاں۔ تے اچھا، ایہہ پیزیاں دے سائز۔ ہاں، ایہہ سائز اوہی، یعنی کہ جس طرح سمال، میڈیم، ہیں؟ دو لا کے رکھ دتی آ، پیزا بنا کے رکھ دتی آ۔ سمال ہے، میڈیم۔ آہ میڈیم ہے، لارج ہے، آہ سمال۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ لؤ جی، ٹھیک ہو گیا جی، بہت ودھیا۔ رانا صاحب، باہر نوں چلو، کوئی باہرلا موسم وی دکھانے آں۔ ہاں، باہر دا موسم انجوائے کرانے آں اوہ۔ تے ایہہ رانا صاحب، آہ وی تاں کوئی پئے آ۔ ہاں۔ اچھا، ایہہ ہیگے آ پیزے واسطے؟ ہاں، پیزے واسطے۔ ہیں؟ اوہ جیہڑے چکن والے ہوندے آ، جس طرح آہ کانٹے آ، آہ چھریاں وا، اس طرح دے سارے لوازمات جیہڑے آ نا۔ ہاں، ٹھیک ہو گیا جی، ٹھیک۔ ایہہ تاں انج ای لگدا جس طرح گوڈی والے رمبے ہوندے آ۔ مینوں تاں انج ای لگیا، میں کہیا وی شاید اوہ پتہ نہیں اوہ کوئی ایہہ پیزے دی گوڈی آ۔ ہیں، ایہہ پیزے دی گوڈی آ۔ ہاں۔ اچھا رانا صاحب، میں اک کہیا سیگا تہانوں۔ ہاں، ہاں۔ وی آہ جیہڑا تسیں بورڈ لایا، جے ایتھے کو تک ہو جاندا، ہاں۔ ایتھے تک ایکسٹینڈ ہو جاندا، ایہہ ایتھے آ کے، ایہہ اگانہہ آ کے بورڈ تھوڑا جیہا لگدا، ہاں، ہاں۔ فیر ایہہ کداں دا لگنا سی؟ ایہہ تہاڈی تجویز جیہڑی اے نا، بالکل ٹھیک اے۔ ایہنوں جیہڑا نا غور کردے آں بعد چ، اوس طرح سٹینڈ بنوا۔ ہاں جی، آہ دیکھو نا جی، ہاں، جس طرح اپرلی دکان دا لگیا۔ ہاں، نہیں، نہیں، اوہ فیر اوس طرح دا بورڈ اک بنوا لاں گے۔ ہاں۔ دوسرے، ایہہ تہاڈی بڑی اچھی، ہمیشہ دی طرح تجویزاں تہاڈیاں اچھیاں ہوندیاں وا۔ ایہنوں تجویز نوں وی نوٹ کر لیا گیا۔ ہاں جی، ایہہ تھوڑا جیہا باہر اک تاں اک اوہدے نال ہو جاؤگا وی ایہہ پچھے شیشے دے اتے صبح صبح جیہڑا جی دھپ پیندی اے نا جی، اوہدے توں وی بچت ہو جاؤگی۔ اچھا، اک ہور تہانوں سوادی گل دساں۔ ہاں۔ میں ایدھر نوں ہو کے دس لواں، تسیں بھونک کے کھلو، میں تہاڈے کول آ رہیا۔ باہر گرمی جیہی آ۔ اوہ میں ایہہ کروں گا تہاڈے نال وی ایتھے عام تسیں پیزا جتھوں کھان جاؤ گے نا، اوتھے کسے کمپنی دا پیزا آیا ہویا ہوندا آ، اوہنوں ای جیہڑا نا گرم کر کے تے اوہ سارا کر کے اگے دے دیندے آ۔ ہاں۔ ایتھے سارا کجھ تسیں دیکھ لو وی منڈے آپ، ہاں، یعنی کہ سارا کجھ جیہڑا نا بنے بنائے ہوندے آ تے اوہدے تے چیزاں لگا دیندے آ۔ ہاں، ہاں۔ ایہہ نہیں، ایتھے آپ ای تیار کر کے ایہہ سارا، ایہہ پچھوں رانا صاحب گوشت توں لے کے تے سارا۔ ہاں، بالکل۔ ہیں؟ وی اوہ نہیں ہے، اوہ نہیں وی کمپنیاں دا مال فریج چوں تے گرم کر کے نہیں، سارا فریش والا حساب آ۔ یعنی کہ ہاٹ اینڈ فریش آ۔ ہاٹ اینڈ فریش آ۔ یعنی کہ ایتھے دنے مال تیار، کیونکہ پیزے وغیرہ دا جنا وی کم آ، برگر، شوارما دا، ایہہ تقریباً شام نوں شروع ہوندا۔ ہاں۔ رات گئے تک ایہہ فیر لگیا رہندا۔ دنے فیر ایہہ ہوندی اے وی چلو ایہہ اپنے مٹیریل تیار کریا کرو۔ کوئی 1-2 وجے تک جیہڑا وا نا، اپنا سامان سمون تیار کر لیندے، فیر اوہ 1-2 وجے توں بعد سیل جیہڑا وا نا شروع ہو جاندی اے۔ تے ایہہ بڑا تسیں پوائنٹ ویسے نا نوٹ کیتا وا، ایہہ وی ایتھے سارا جیہڑا نا ڈومیسٹک ای آ۔ ہاں جی، ہاں جی۔ نہیں، نہیں، اوہ چنگا لگا مینوں۔ میں دیکھیا نا وی منڈا ٹرےاں آپ بھر رہیا۔ ہاں۔ نہیں تے میں دیکھیا وی مٹیریل جیہڑا میٹ وغیرہ گوشت ہے نا جی، ہاں۔ اوہ پچھوں سارا کجھ چوپ وی ہویا ہویا ہوندا تے اوہ سارا اوہ ہوندا، مصالحے مسولے اوہنوں جو کجھ اوہ لگیا، اوہنوں چکو تے اگے۔ ایتھے تسیں اپنا چکن لے کے، ہاں۔ آپ اوہنوں سارا حلال کرا کے تے سارا ایتھے سر، ہاں، سارا تیار جیہڑا وا نا، وی ایتھے را مٹیریل ای بالکل آنا وا، ایہہ اوہ پراسیس نہیں آنا۔ پراسیس نہیں، بالکل۔ نہیں، نہیں، ایہہ بہت چنگی گل ہے جی، ایہہ بڑا چنگا لگا مینوں جی۔ ہاں، اور ایہہ بڑا بریک فرق تسیں پھڑیا وا کہ جیہڑا کیونکہ پراسیس آ نا، اوہدے چ ایہہ نہیں ہوندا وی ہفتے دا پیا وا یا 15 دناں دا پیا وا۔ ہاں۔ وی اوہ اج لینا وا تے اج ای جیہڑا نا۔ ہاں، اوہ تسیں بس اپنا حساب لا لینا وی اینے کو دا نظام۔ ہاں جی۔ آہ دکاناں نال آ تے چکن دی ہڈی اوتھے۔ ہاں۔ اودوں ای پھڑ لو جیہڑا بندے کاریگر بڑے زبردست، امجد بہت ٹھیک اوہ آ۔ تے لو جی، ایڈریس اک واری ہور سن لو۔ ہاں۔ اوہ ہیگا جی ساڈا چوک۔ ہاں۔ ٹھیک ہے جی، آہ چوک ہے رحمے شاہ دا۔ آہ ہیگا جی سمندری روڈ۔ آہ سامنے ہیگا جی MCB bank رحمے شاہ۔ ایہدے سامنے دو دکاناں آ جی۔ اک ہیگی آ جی فرینڈز، پہلے توں چل رہی آ، فرینڈز پیزا دے ناں توں۔ اوہ وی ستھری دکان آ، سوہنی دکان آ۔ ہاں، بہت اچھی دکان آ، بہت اچھی۔ بہت ودھیا دکان آ جی۔ ایہہ دو ہن ہو گئیاں جی، ایہدے نال ہو گئی آ جی میزبان۔ اچھا، ایہہ تہانوں شغل والی گل دساں۔ ہاں۔ اوہ دوسری بلڈنگ وی اپنے چھوٹے بھائیاں دی آ، مزمل صاحب۔ ہاں جی، اوہ بلڈنگ اوہ وی اوہناں دی آ۔ تے اوہ وی راجپوت بھرا آ ساڈے، ساڈے ویر آ۔ ہاں، بہت اچھے دوست، بہت دوست آ بڑے۔ ہاں، کم وی اوہناں دا ماشاءاللہ جی بہت سوہنا ہیگا۔ اور بڑی حوصلہ افزائی کیتی اوہناں نے سانوں، بڑا یعنی کہ سپورٹ جیہڑا نا، دیکھو جی، گائیڈ لائن رانا صاحب، ایہہ کمپیٹیشن آ۔ ہاں۔ ایتھے گاہک جی، دکان اوتھے ای وارا کھاندی ہے جتھے پہلے توں گاہک موجود ہووے۔ ہاں، لیکن اوہناں دی ایہہ بڑی ہے کہ دوستاں دی نا، داؤد دی، اوہناں نے بڑی یعنی کہ رہنمائی جیہڑی ہے نا کیتی، بالکل سانوں تاں کئی شیواں تے نہیں سی یعنی کہ جیہڑا نا علم، اوہناں نے، کیونکہ اوہ کر رہے آ، اوہناں نے بڑا اچھا یعنی کہ جیہڑا وا نا کیتا وا۔ لو جی، لنگھدے ٹپدے تہاڈا جی کرے، ایتھے بریک ضرور لایو۔ رانا صاحب دی ایتھے کوئی گارنٹی نہیں ہیگی کہ اوہ ایتھے ہون گے یا نہیں ہون گے، ایہہ کوئی پتہ نہیں ہیگا، کیونکہ ایہہ تاں تہاڈے سامنے مینوں اج 20 کو دناں بعد ایہہ لبھے ہیگے آ۔ پرسوں بھائی حبیب نے اوہ کیتا سی، جدوں لبھ گئے سی، تے اج بڑے اوکھے ایہہ لبھے آ، مصروف بڑے آ، کم شم کر رہے نیں اس واسطے۔ تے مزمل صاحب جیہڑا وا نا، ہاں۔ اوہ پکے لبھن گے۔ ہاں، مزمل صاحب ایتھے پکے۔ ہاں، لیکن میں وی مغرب توں بعد تقریباً جیہڑا نا دستیاب۔ چلو، ٹھیک ہو گیا۔ ہاں جی، لو جی، فیصل آبادوں ساہیوال جانا ہووے، کسے نے تاندلے توں ماموں کانجن کمالیہ جانا ہووے، ساہیوال توں کسے نے اسلام آباد، فیصل آباد، جتھے کتھے وی جیہنے ساہیوال والا پل کراس کرنا نا، اوہ ایتھے بریک لاوے، دیکھے، ایتھے دا ذائقہ چیک کرے تے فیر اوہ اپنا فیڈبیک وی بلکہ میں تاں مزمل صاحب نوں کہیا سی، میں کہیا وی ساڈے جیہڑے پنجابی بیسٹ فار ایور they subscriber آ، اوہناں لئی وی کوئی پیکج الگ توں رکھو۔ تے تہانوں رکھنا چاہیدا۔ ہاں، ایہناں نوں کہندے آں ہن کوئی الگ توں جیہڑا وا نا کرنا۔ ہاں، ہاں، ایہہ وی اسیں رکھاواں گے، بڑی گل آ۔ ہاں، وی اوہ جیہڑے کہندے نہیں ہے وی جیہڑے وی ایز اے لنک نال آئے آ۔ پنجابی بیسٹ فار ساڈا اصل ٹبر تاں اوہ آ۔ جی، ساڈے ٹبر دا کوئی بندہ آوے جی، اوہنوں اوہ کرنا چاہیدا۔ نالے جی اج اسیں ایہہ دیکھاں گے شام نوں جے ایتھے رش ہویا۔ اج اسیں نیانیاں نوں نہیں، اوہ اسیں دوبارہ کل نوں رکھ سکدے آں نیانیاں والا، اوہ کراں گے جی ضرور۔ اوہ وی فیر ویڈیو بنا کے تہاڈے نال اوہ تہاڈے تک پہنچاواں گے وی ضرور آ۔ تے باقی میرا خیال آ ٹھیک ہو گیا رانا صاحب۔ ہاں بالکل، ہن چلدے آں اپنے پپل والے سٹوڈیو، بڑے دن ہو گئے، جیہڑا وا نا اوتھے موسم بڑا اج اچھا۔ ہاں چلو جی، اوتھے چلاں گے جی۔ تے باقی ہن تسیں اسلم خان وقار تے رانا خالد مقبول نوں دیو اجازت۔ ملاں گے کسے ہور نویں ویڈیو دے نال۔ آخر دے اتے اوہی نعرہ، پنجاب تے پنجابی زندہ باد، پاکستان زندہ باد، لو you ہو گیا تہاڈے ساریاں دے نال۔ رب راکھا۔